الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وبسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه
بسم اللہ الرحمن الرحیم ما كان للمشركين أن يعمروا مساجد الله ما كان للمشركين أن يعمروا مساجد الله شاهدين على أنفسهم بالكفر أولئك حبطت أعمالهم وفي النار هم خالدون إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي أعوذ بك من همزات الشياطين ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت کتاب 10ویں پارے جو تلاوت کیتی ہے سورت دا نام سورۃ التوبہ پارے دا ناواں رکوع اور سورت دا تیسرا رکوع اس آیت تو شروع ہو رہا ہے۔ اللہ رب العالمین نے اس مبارک سورت نو اپنے آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی دے مدینہ منورہ مطہرہ دے اندر نازل فرمایا ہے۔ ان مبارک آیات دے اندر اللہ تبارک و تعالی نے مساجد دے متعلق بیان فرمایا کہ مسجدہ آباد کرنا کنہ دا حق ہے، مسجدہ بنانا کنہ دا حق ہے، اور یہ جڑی مسجد شریعت اسلامیہ دے اندر اللہ دے ہاں ادا کنہ کو مرتبہ اور مقام ہے۔ قرآن کریم دی اس مبارک سورت دے اندر اللہ رب العالمین نے اس بات کا ذکر کیتا ہے کہ مسجداں نو تعمیر کرنا اور مسجداں نو آباد کرنا اے مشرکین دا کام نہیں بلکہ اہل ایمان دا کام ہے۔ مسجد بناندے بھی اہل اسلام نے،
ان آیات دے نازل ہونے دی وجہ کی سی کہ مکے والے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بات آندے سن کہ اساں بیت اللہ نو تعمیر کیتا ہے، اسی یہ متولی ہاں اور اسی حج دے موقع تے حاجیاں نو پانی پلانے ہاں، ستو کھول کھول کے پلایا کر رہے ہیں۔ اصل دے اندر بیت اللہ دی تعمیر ادو ہوئی سی دوبارہ جدو نبی علیہ السلام نو اجے نبوت نہیں سی ملی۔ پیارے پیغمبر علیہ السلام نو نبوت ملن تو 5 سال پہلے جدو آپ دی عمر مبارک 35 سال سی ادو مکے والے نے بیت اللہ دی تعمیر کیتی سی اور اس ذہن دے اندر رکھتے سن کہ اساں بیت اللہ نو تعمیر کیتا ہے، اسی ایمان لے آئیے رب تے پاویں نہ لے آئیے۔ اللہ دی ذات نے انہاں دے اس نظریے دی تردید فرما دیتی کہ اگر کوئی انسان کفر دے اتے قائم ہے، اللہ نال شرک کردا ہے، ساری دنیا دے اندر مسجداں تعمیر کر دے وے، اللہ تے ایمان نہ لیاوے، قیامت نو کوئی فائدہ نہیں ہوئے گا۔ کہ اجعلتم سقایۃ الحاج وعمارت المسجد الحرام، اللہ دی ذات نے فرمایا کہ تسی مسجد حرام نو بیت اللہ نو بنانا اور حاجیاں نو پانی پلانا تسی اللہ دی ذات دے اتے ایمان لے ہوندے برابر سمجھ بیٹھے ہو۔ فرمایا قطعاً نہیں، اللہ دا کار تعمیر کرے گا، ایمان والا کرے گا، اللہ دے کار نو آباد کرے گا، ایمان والا کرے گا، ایمان دی حالت دے اندر انہوں فائدہ ہوئے گا۔ اور جدو انسان ایمان والا ہے، وہ دے سینے دے اندر ایمان موجود ہے، اور رب دے کار نو تعمیر کردا ہے، رب دے کار دے اندر حاضری دیندا ہے، رب دے کار دیاں صفائیاں کردا ہے، اللہ دے کار دی خدمت کردا ہے، تے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا اس انسان دا ایمان کامل ہے، اے مومن انسان ہے، اللہ دے ہاں دی نیکی مقبول ہے، اے دا مسجد رو آباد کرنا قیامت دے دن اللہ دی عدالت دے اندر اے دی نجات دا ذریعہ تے سبب بن جائے گا۔ اور کنی کو فضیلت ہے، پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرما ہے، ایک صحابی خدمت کے اندر آیا ہے تے پیارے پیغمبر علیہ السلام کو سوال کر دیتا ہے، اللہ دے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی مینو اے تے فرما دیو ای البقاء خیر، اس پوری زمین دے اندر کیڑی جگہ ہے جیڑی خیر والی ہے، نیکی والی ہے، بہتری والی کیڑی جگہ ہے پوری زمین دے اندر؟ ایو بقاء الارض خیر، سونیا حبیبا اے تے فرما دیو کہ پوری زمین دے اندر اللہ دی ذات دے نزدیک انسانہ دی بات نہیں بلکہ عرض کیتا عند اللہ، اللہ دے نزدیک پوری زمین دے وچوں کیڑی جگہ بہترین ہے، تے اے بھی فرما دیو کہ پوری زمین دے اندر اللہ دی ذات دے نزدیک کیڑی جگہ بدترین جگہ ہے؟ اے سوال کر دیتا ہے تے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا میرے صحابی اللہ دی ذات نے ہجے مینوں دسیا نہیں، آسمان تو جبریل وہی لے کے آن گے، جبریل آن گے، میں سوال کر کے تیرے سوال دا جواب دے دیواں گا۔ تھوڑی دیر گزری ہے، سیدنا جبریل علیہ السلام حاضر ہو گئے،
تے پیارے پیغمبر علیہ السلام نے جبریل اگے بھی یہ ہوئی سوال رکھ دیتا ہے کہ پیارے جبریل مینوں اے تے دس دے ساری زمین دے وچوں کیڑی جگہ ہے جیڑی رب نو زیادہ پیاری جگہ ہے، تے کیڑی جگہ پوری زمین دے اندر جیڑی جگہ رب نو نا پسند ہے اللہ اونوں پسند نہیں فرماندے۔ تے پیارے جبریل علیہ السلام بھی عرض کردے نے اللہ دے نبی جی پتہ مینوں بھی نہیں، رب کولوں سوال کر کے جواب دیواں گا۔ کیسا سچا تے سچا دین ہے ساڈا کہ جس دین دے اندر پیارے پیغمبر علیہ السلام دی ذاتی بات نہیں، جس دین دے اندر پیارے جبریل علیہ السلام دی یا کسی فرشتے دی ذاتی رائے موجود نہیں، بلکہ سارے دا سارا دین اللہ دی وحی دے تابع وحی دے مطابق ہے۔ جبریل چلے گئے، اللہ دے حضور پیش ہو گئے، رب العالمین کو سوال کر دیتا ہے اللہ جی مینوں اے تے فرما دیو تیرے محبوب پیغمبر علیہ السلام نے سوال کیتا ہے کہ روئے زمین دے وچوں کیڑی جگہ اللہ جی تانوں سب تو زیادہ پیاری ہے، سب تو زیادہ خیر والی ہے، احب الی اللہ کیڑی جگہ اللہ جی تانوں سارے تو محبوب جگہ ہے تے کیڑی جگہ تواڈے نزدیک بدترین ہے؟ رب العالمین نے جواب دیتا، اللہ فرماتے نے میرے جبریل پوری زمین دے وچوں مینوں مسجداں دی جگہ سب تو زیادہ پیاری ہے۔ اللہ دیاں مسجداں جنہ ٹکڑیاں دے اندر زمین دے جڑے ٹکڑے تے مسجد بن گئی ہے، اللہ دی ذات نے فرمایا ساری زمین دے وچوں مینوں مسجداں دی جگہ زیادہ پیاری ہے تے سب تو بدترین اسواقھا زمین دے اندر جتے بازار تے منڈیاں نے اللہ دی ذات نو او جگہ پسند نہیں۔ اے جبریل علیہ السلام نے جواب دے دیتا مسجد کیوں بہتر ہے؟ ایدی بہتری دیاں کئی وجہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے مسجد دی شان اے تو ہی آپ سمجھ لو، اللہ دے پیارے حبیب علیہ السلام نے ہجرت فرمائی، مکہ چھوڑیا، مکے نو چھوڑ کے مدینے دی طرف آ رہا ہے تے پیارے پیغمبر علیہ السلام 14 دن تک قباء بستی دے اندر آ کے ٹھہرے۔ آپ دا پہلا قیام قباء بستی دے اندر ہے، بعض روایتاں دے اندر 14 دا کسے 24 دا ذکر ہے۔ 14 دن میرے پاک پیغمبر علیہ السلام قباء بستی دے اندر ٹھہرے تے سب تو پہلے قباء بستی دے اندر پیارے پیغمبر علیہ السلام نے آدھیاں جس چیز دی بنیاد رکھی ہے مسجد دی بنیاد رکھی ہے۔ ایک قباء بستی دے اندر 14 دن دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام نے مسجد بنا دیتی تے رب العالمین نے اس مسجد نو کنیاں فضیلتاں عطا فرمائیاں۔ پیارے پیغمبر علیہ السلام مدینے دے اندر داخل نہیں ہویا جے، قباء بستی دے اندر پیارے پیغمبر علیہ السلام نے مسجد دی بنیاد رکھ دیتی ہے تے آقا فرماتے نے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ روایت فرماتے نے کہ پیارے پیغمبر علیہ السلام ہفتے دے اندر ایک مرتبہ یا 2 مرتبہ پیدل یا سواری تے سوار ہو کے قباء بستی دے اندر جایا کر دے تے مسجد قباء دے اندر میرے آقا 2 رکعت نفل پڑھیا کر دے تے نال ہی ارشاد فرما دیتا میرے صحابہ قباء بستی دے اندر جیڑا بھی 2 نفل پڑھے گا میرا رب ایک عمرے دے برابر ثواب عطا فرمان گے۔ اے مسجد قباء دیاں فضیلتاں ایدی بنیاد میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے ہاتھاں نہ رکھی ہے، ایدی تعمیر مکمل ہوئی۔ اے پیارے پیغمبر علیہ السلام مدینے دے اندر پہنچے
تے مدینے دے اندر پیارے نبی علیہ السلام نے آندے سار اپنے گھر تعمیر نہیں کیتے، ازواج مطہرات دے حجرے تعمیر نہیں فرمائے، سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر ٹھہر گئے، سواری بہ گئی انہاں دے دروازے دے سامنے، بڑے بڑے مدینے دے لوگاں دی خواہش سی ساڈے کول نبی علیہ السلام ہون گے، تو پیارے نبی علیہ السلام نے فرمایا چھوڑ دیو، میری اونٹی دی مہار چھوڑ دیو، انہا مامورہ، اے اللہ دے حکم دی پابند ہے، جتھے رب دا حکم ہوئے گا اس جگہ تے اٹھنی بیٹھ جائے، اللہ دی قدرت جس جگہ تے اج مسجد نبی ہے اے سامنے سیدنا ابو ایوب انصاری رضی اللہ عنہ دا 2 منزلہ مکان سی، سواری بیٹھ گئی، حضرت ابو ایوب انصاری رضی اللہ عنہ جلدی جلدی سامان آپ دا اتاریا تے اپنے گھر لے گئے، دوجے صحابہ نے درخواست کی تھی تے آپ نے فرمایا جتھے آدمی دا سامان ہوتا ہے آدمی اوتھے ہی ٹھہرتا ہے، آپ حضرت ابو ایوب انصاری رضی اللہ عنہ دے گھر دے اندر ٹھہرے تے سب تو پہلی جڑی بات آئی ہے سامنے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نماز دی ادائیگی، اے جڑی سامنے جگہ ہے اس جگہ دے اندر لوگ بکریاں بٹھایا کر دے، اس جگہ دے اندر لوگ اپنی کھجوراں خشک کریا کر دے، اس جگہ دے اندر کچھ کھجوراں دے درخت اور کچھ گڑے موجود نے، اور ایک سائڈ دے اتے قبرستان بھی، قبراں بھی مشرکین دیاں پرانیاں موجود نے۔ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ابو ایوب انصاری پتہ تے کرو یہ جگہ کی دی ہے، میں محمد علیہ السلام دی خواہش ہے اس جگہ دی اتے رب دا گھر تعمیر کر دیتا جائے۔ پہلے اوتھے ہی نماز پڑھ رہے ہیں، بکریاں دے واڑے دے اندر نماز ادا کیتی ہے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حضرت ابو ایوب انصاری رضی اللہ عنہ کرتے نے آقا مدینے دے اندر 2 یتیم بچے نے جنہ دی جگہ اللہ دے رسول علیہ السلام نے بلایا تے بچے بڑے ہی خوش نے، عرض کرتے نے سونیا پیغمبر علیہ السلام جی اسی لا نطلب ثمنہ الا الی اللہ، سونیا سی اس جگہ دی قیمت وصول نہیں کران گے، اللہ کولو اجر لواں گے، مفت ساڈے کولو زمین لے لو۔ تے پیارے پیغمبر علیہ السلام فرمان لگے نا نا میں محمد علیہ السلام یتیمہ کولو انہاں دی مفت جگہ نہیں لواں گا بلکہ قیمتاً جگہ خریدنی ہے۔ فرمایا سودا کرو۔ 2 روایتاں ملدیاں نے، ایک روایت کے اندر ہے کہ پوری مسجد نبوی دی جگہ خریدی گئی تے جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ نے جگہ دی قیمت ادا فرمائی۔ دوسری روایت کے اندر ہے کہ سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ انہاں یتیمہ کول گئے، جنی قیمت تے راضی ہوئے قیمت ادا کر کے آ کے اندر نے سونیا خوش ہو جو میں جگہ مسجد واسطے خرید کے وقف کر دیتی اللہ دی راہ دے اندر۔ اے مسجد نبوی دی جگہ سب تو پہلے مدینے دے اندر جگہ خریدی گئی تے پیارے پیغمبر علیہ السلام نے مسجد نبوی دی اج بنیاد رکھی۔ مستدرک حاکم دی روایت آپ نے صحابہ نو جمع فرمایا، پیارے ابو بکر صدیق بھی موجود، پیارے عمر فاروق بھی موجود، پیارے عثمان رضی اللہ عنہ بھی موجود، پیارے علی رضی اللہ عنہ بھی موجود، دیگر صحابہ بھی موجود نے تے پیارے پیغمبر علیہ السلام اج مدینے دے اندر اللہ دے گھر دی بنیاد رکھن لگے نے۔ سارے نو جمع کر لیا، بنیاداں کھودیاں گئی،
مسجد دی تعمیر ہون لگی ہے تے پیارے پیغمبر علیہ السلام نے انج اپنے مبارک ہاتھاں نال پتھر پکڑیا، اٹ پکڑی ہے، اللہ دا نام لے کے مسجد نبی دی بنیاد دے اندر سب تو پہلی اٹ رکھی ہے تے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے رکھی ہے۔ بسم اللہ پڑھ کے بنیاد رکھ دیتی ہے مسجد نبی دی۔ پھر صحابہ اگے آئے نے تے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا نانا میرے تو بعد دوسری اٹ جناب ابو بکر صدیق رکھن گے، انہاں تو بعد تیسری اٹ جناب فاروق اعظم رضی اللہ عنہ نے رکھی، چوتھی اٹ جناب عثمان رضی اللہ تعالی عنہ نے رکھی، تے پنجویں نمبر تے جناب علی المرتضی رضی اللہ عنہ نے مسجد نبی دی بنیاد کے اندر پتھر اٹ رکھی ہے۔ پھر فرمایا ان سے آبا رکھی ہے۔ جدو نبی علیہ السلام نے تے چاروں ساتھیاں نے بنیاد رکھ دیتی ہے نا، تے پیارے نبی علیہ السلام نے اس دن اعلان فرمایا میرے صحابہ اج مسجد نبی دی بنیاد بھی رکھ دیتی گئی تے میرے تو بعد خلافت دی بنیاد بھی رکھ دیتی گئی۔ کیڑا اعلان فرمایا ہے؟ آقا فرماتے نے ہا اولائے خلفاء من بعدی، میرے صحابہ جے میں آج مسجد نبی دی بنیاد دے اندر اٹاں رکھیاں گئیاں نے ایسے ترتیب نال میرے تو بعد میرے خلیفہ بن جان گے۔ اے مسجد نبی دی بنیاد دے موقع تے اسلام دی خلافت دی بنیاد بھی رکھ دیتی گئی، اور اسے ترتیب دے اندر ہی اسے ترتیب دے اندر ہی خلافت چل رہی ہے۔ بنیاد رکھ دیتی کہ مسجد نبی دی تے پیارے پیغمبر علیہ السلام نے مسجد نبی دے ستون، مسجد نبی دے اتے کھجوراں دا چھت پایا، ستون کر دیتے نے، دائیں بائیں والی دیواراں پتھراں دیاں بنا دیتیاں نے، تے سامنی تے پچھلی دیوار جڑی ہے اوتے ستون کھجوراں دے تنے کڈ کے ستوناں دا کم لے کے تے نبی علیہ السلام نے اتے چھپر پا دیتا ہے، مٹی نہیں پائی مسجد نبی دی چھت تے۔ اے اسلام دی پہلی مسجد بنی ہے تے پیارے پیغمبر علیہ السلام دی مسجد، اللہ دے پیارے نبی علیہ السلام اس مسجد دے اندر خطبہ دے رہے نے، ستون دے نال کھجور دے تنے نال ایک بی بی آئی، اللہ دے نبی جی میرا ایک غلام ہے لکڑی دا بہترین کم کردا ہے، میرا دل کردا ہے میں تانوں ممبر بنوا کے دے دیواں۔ مدینے دی خاتون اونے ممبر بنوا دیتا تے مسجد نبوی دے اندر رکھ دیتا گیا۔ پیارے پیغمبر علیہ السلام خطبہ دین واسطے ممبر تے تشریف لے آئے۔ نسائی دے اندر حدیث موجود ہے، پیارے پیغمبر علیہ السلام جس ویلے ممبر تے آ کے بیٹھے تے حدیث پاک دے اندر ہے او جڑا تنا جدے نال میرے آقا ٹیک لگا کے خطبہ دیا کردے سن، او دے وچوں انج رون دی آواز آئی جویں بچے بلک بلک کے رویا کردے نے۔ آقا اترے، جا کے انہوں گلے لگایا تے نال فرمان لگے اے کیوں رو رہا ہے؟ یسمع ذکر، میں خطبہ دیا کردا سن، اللہ تعالی دی ذات اینو میرا جڑا اللہ دا میں ذکر کردا وہ سنیا کردا سی، اللہ نے سنایا اینو۔ نبی علیہ الصلوۃ والسلام نے انہوں خاموش کروایا ہے۔ آپ نے فرمایا اگر اینو میں خاموش نہ کراندا قیامت تک اسی طرح رونے دی آواز آیا کرتی۔ نبی علیہ السلام دی محبت آپ دا معجزہ سی۔ پیارے نبی علیہ السلام نے ممبر تے خطبہ دیتا ہے تے رب العالمین نے پیارے پیغمبر علیہ السلام دی مسجد نو کنی فضیلت دے دیتی۔ مسجد قباء او دے اندر
2 نفل نماز پڑھو، ایک عمرے دا ثواب ملے گا۔ تے پیارے پیغمبر علیہ السلام نے اپنی مسجد دی فضیلت بیان فرمائی۔ آقا فرماتے نے جڑا میری مسجد دے اندر نماز ایک پڑھے گا اللہ 1000 نماز دا ثواب عطا فرمان گے۔ اے مسجد نبی دی فضیلت تے پیارے نبی علیہ السلام نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، اللہ دی ذات نے میرے ممبر کو لے کے میرے حجرے والی جگہ نو جنت دا باغیچہ بنا دیتا ہے، اے جنت دا باغ ہے۔ اور اگلا اعلان کی فرمایا، آقا فرماتے نے وہ ممبری علی حوضی، میرے صحابہ آج جس مقام تے میرا ممبر پیا اللہ نے میرے حوض کوثر دے کنارے تے رکھ دیتا ہے۔ اے اسلام دی مدینے دے اندر جڑی پہلی مسجد بنی ہے رب نے اینی فضیلت عطا فرما دی تھی۔ عام مسجدوں دا مقام اپنی جگہ تے، کوئی بھی دنیا دی مسجد ہے، پیارے نبی علیہ السلام نے او دا کنا کو مقام دسیا ہے۔ فرمایا ایک دن رب العالمین نے میرے سامنے میری امت دیاں نیکیاں تے برائیاں پیش کر دیتی کہ میری امت نو کیڑے کیڑے عمل دا ثواب ملدا ہے تے کیڑے کیڑے عمل دا گناہ ملدا ہے۔ آپ نے فرمایا میں دیکھیا کہ قیامت والے دن کئی ایسے انسان ہوں گے کہ مسجد وچوں ایک تنکا اٹھا کے باہر پھینکیا رب نے جنت عطا فرما دی ہے، اے بھی نیکی لکھی ہے۔ اور جدو میں گناہاں دی طرف دیکھیا ہے تے فرمایا البساق فی المسجد خطیۃ وکفارتھا دفنھا، فرمایا کئی میری امت دے او بھی گنہگار ویکھے نے کہ جنہاں نو میں دیکھیا کہ مسجد دے اندر انہوں نے تھوک دیتا ہے، رب نے انہاں دے اعمال نامے چ گناہ لکھ دیتا ہے۔ مساجد دے اندر تھکنا گناہ، فرمایا اگر تھکے ہے انہوں بہا دیو، چھپا دیو، دفن کر دیو۔ اتنا بڑا گناہ، اتنا بڑا۔ نبی علیہ الصلوۃ والسلام صحابہ نو نہیں سی مسئلے دا پتا، آپ نماز پڑھ رہے نے، سلام پھیری تے مسجد دی سامنے والی دیوار تے نظر پئی، اوتے تھک کسے نے چھوڑ دی۔ صحیح بخاری دے اندر ہوندا ہے نبی علیہ السلام آپ اٹھے، ایک کینکری پکڑی، انہوں کھرچ دیتا اور اپنی جیب کو خوشبو نکال کے اس جگہ تے لگائی تے صحابہ نو فرمایا میرے صحابہ رب ناراض ہوندا ہے مسجد دے اندر نہ تو کیا کرو، مسجد کی صفائی کریا کرو۔ کیوں؟ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اذا مررتم بریاض الجنت فرتعوا، ایک تے اس واسطے کہ رب نے انہاں مسجداں نو جنت دے باغ بنا دیتا ہے، انہاں دی صفائی کریا کرو۔ آقا فرماتے نے اللہ دی ذات والو مینوں حکم ہے کہ میں مسجداں دی صفائی نہیں کراں تے مسجداں نو خوشبودار بنا دیواں، صاف ستھریاں مسجداں۔ اللہ دے قرآن نو پڑھ کے دیکھ لو کہ رب العالمین دے 2 نبی، عظیم الشان نبی جناب ابراہیم علیہ السلام تے اسماعیل علیہ السلام، بیت اللہ دی تعمیر مکمل ہو گئی تے رب العالمین فرماتے نے وَأَهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَا بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ۔ بیت اللہ دی تعمیر مکمل ہو گئی، اللہ فرماتے نے اسا اپنے 2 نبیوں نو حکم دیتا ہے میرے نبیوں جھاڑو پڑ لو تے میرے گھر دی صفائی کر دیو۔ جناب ابراہیم علیہ السلام بڑھاپے دی حالت ہے، نبی نے، جد الانبیاء نبی نے، جن نبی حضرت ابراہیم علیہ السلام دی اولاد جو اللہ نے پیدا کیتے نے، کسے نبی جو انہیں اللہ نے پیدا نہیں کیتے، اور نبی جھاڑو پڑے
تے بیٹا اسماعیل علیہ السلام انہاں بھی جھاڑو پڑیا تے مطاف دی صفائی کر رہے نے، بیت اللہ دی صفائی کر رہے نے. اینی فضیلت والا عمل ہے اللہ دے گھراں دی صفائی کرنا. اور پھر ایک تے فرمایا مسجداں دے بارے دے اندر اتنی اچھی آوازاں نہ کریا کرو. مسجد دے اندر آندے ہو تے کی فرمایا اذا مررتم بریاض الجنت فرتعوا. جدو مسجداں دے اندر آندے ہو کی فرمایا صحابہ نے بات کہی ہے کہ میرے صحابہ جدو جنت دے باغاں چوں گزر دیو تے رج کے جایا کرو. صحابہ سوچ رہے نے کیڑے جنت دے باغ؟ تے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا میرے صحابہ آ جڑیاں مسجداں نے رب نے جنت دے باغ بنا دیتا ہے انہاں چ رج کے جان تو مراد ہے جدو رب دے گھر دے اندر آندے ہو رج کے رب دا ذکر کریا کرو تاکہ جنت دے میوے نصیب ہو جان. مسجداں دے اندر آ کے صحابہ دا کی طریقہ سی؟ کدی اچھی آواز نہیں سی نکلی. اللہ دے گھر دے اندر آندے جگہ تلاش کر دے 2 نفل پڑھ دے 4 پڑھ دے جنہ موقع ملا اللہ دا ذکر کر دے نماز پڑھ دے اپنی جگہ دے اتے بیٹھے رہندے ذکر و اذکار کر دے. پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا فرضی نماز پڑھن تو بعد جیڑا بندہ اپنی جگہ تے بیٹھا رہے گا یا نفلی نماز پڑھی ہے ہن فرضی دے انتظار دے اندر ہے تے نبی علیہ السلام نے فرمایا جنی دیر تک کہ مسجد دے اندر بیٹھا رہے گا یہ نماز دی حالت ہی دی شمار ہو گئی. انجی جویں نماز پڑھ رہا تے جے فرض پڑھ کے بیٹھا ہے تے آسمان تو آواز ہوندی ہے فرشتے دعا کردے نے اللہم اغفر لہ اللہ اس تیرے بندے نماز پڑھ لیے نو بخش دے ورحم ہو اللہ مال کا اس بندے تے اپنی رحمتاں دا نزول فرما دے. رحمت دی دعا بخشش دی دعا اللہ دے فرشتے کر رہے نے اس بندے واسطے جیڑا بندہ مسجد چپ چاپ بیٹھ کے اللہ کا ذکر کر رہے ہیں. تے جے نماز پڑھ دی کئی ساتھی ایسے نے نماز پڑھ دیا انہوں کو بات ہضم نہیں ہوندی سلام پھیر دی باتاں شروع کر دیں گے غلط بات ہے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما لم یتکلم ما لم یحدث جنی دیر تک کوئی کسی نال بات نہیں کرتا یا جنی دیر تک باوضو مسجد دے اندر بیٹھا ہے اللہ دے فرشتے دے واسطے دعاواں کرتے رہن. اللہ دے گھر دے اندر آندے ہو نماز پڑھ کے رب دا ذکر کریا کرو. دنیاوی گفتگو نہ کریا کرو. دنیاوی گفتگو واسطے بار بڑیاں جگہ موجود نے. مسجد دے اندر آؤ رج کے اللہ دا ذکر کرو. کیوں وہ دی وجہ کی ہے؟ نبی علیہ السلام نے فرمایا ترمذی روایت ہے من رأیتموہ یواظب المسجد فلیشہدوا لہ بالایمان. صحابہ پوچھے آقا مومن دی نشانی کی ہے؟ تے پیارے نبی علیہ السلام نے فرمایا جنوں تسی دیکھ دیو کہ بار بار رب دے گھر مسجد دے اندر آندا ہے فشہدوا لہ بالایمان تسی گواہی دے دیو کہ بندہ ایمان والا مومن بندہ ہے. مسجد دی حاضری ایمان دی نشانی ہے. اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا او بھی فرمان دیکھ لو کہ مسجد نبی دے اندر ایک کالے رنگ دی خاتون سی پردیسی سی او دا خیمہ مسجد دے اندر لگا ہے صفائی کر دی ہے. ایک رات اچانک بیمار ہوئی فوت ہو گئی. صحابہ کرام نے راتوں رات قبر کھود دی جنازہ پڑھیا انہوں دفن کر دیتا. ایک دو دن گزر گئے نبی علیہ السلام فرمان لگے اور بی بی نظر نہیں آتی تے صحابہ نے عرض کیتا اللہ دے پیارے پیغمبر علیہ السلام جی انہا ماتت او بی بی تے فوت ہو گئی اسا تہاڈی نیند خراب نہ کرنا چاہیے تانوں اطلاع نہیں دیتی. آقا فرماتے نے حلا آسنتمونی
میرے صحابہ تساں مینوں دسیا کیوں نہیں؟ دلونی الا قبرہا، آقا فرماتے نے چلو مینوں اس بی بی دی قبر تے لے چلو۔ پیارے پیغمبر علیہ السلام بھی گئے، صحابہ بھی نال گئے، پیچھے سما بن لیا۔ میرے پیارے نبی علیہ السلام نے اس بی بی دی قبر تے کھڑے ہو کے نماز جنازہ ادا کی تھی۔ فرمایا تسی سمجھدے ہو اس بی بی دا کم ہلکا سی، اے تے بڑی عظمت والی بی بی ہے۔ آقا فرماتے نے میں جدوں دعا کرنا فوت ہونے والے واسطے تے آقا فرماتے نے رب میری دعا دی وجہ نال انہاں دی قبراں نو روشن فرما دیندے نے۔ تو بھائیو مساجد دی آبادی خالی یہ ہوئی نہیں کہ بنا دیتی ہے نا، 5 ٹائم دی حاضری اصل آبادی مسجد دی ہے، 5 ٹائم تے آؤ۔ اور پھر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے یہ بھی بات بیان کر دیتی ہے، اللہ اے صفت ساڈے سارے دے اندر پیدا فرما دے۔ کیڑی صفت ہے؟ فرمایا قیامت دا دن ہوئے گا، 7 بندیاں نو اللہ دے عرش دا سایہ نصیب ہوئے گا۔ انہاں 7 بندیاں دے وچوں ایک او بندہ ہے کہ قلبہ معلق بالمساجد، جدا دل رب دے گھراں ول مانوس ہے، انتظار چے فجر پڑھیے کدو زور دی اذان ہوئے میں جاواں، زور پڑھیے انتظار دے اندر ہے کدو اثر دی نماز ہوئے میں جاواں، اثر پڑھیے مغرب دی نماز دے انتظار چے مغرب پڑھیے، عشاء دی نماز دے انتظار ہے اور عشاء پڑھیے تے فجر دے انتظار دے اندر سو جاندا ہے۔ پیارے نبی علیہ السلام نے فرمایا اللہ قیامت نو اپنے عرش دا سایہ نصیب فرمان گے۔ تو بھائیو مسجد سکون دا گھر، جنت دا ٹکڑا، اور قیامت دی نشانیاں چو ایک یہ بھی نشانی ہے۔ فرمایا قیامت دے قریب مسجد دے اندر شور و غل ہو جائے گا، لڑائی جھگڑے شروع ہو جائیں گے، یہ قیامت دی نشانیاں نے۔ اور نالے بھی فرمایا جنی دیر تک زمین دے اتے مسجداں موجود نے قیامت نہیں آئے گی، جس دن دنیا تو مسجداں ختم ہو جان گیا رب اس دن قیامت برپا کر دیں گے، مسجداں دنیا تو گرا دیتی جان گیا، اتنا کفر غالب آئے گا، کوئی مومن باقی نہیں رہے گا، ایک رب دا گھر بیت اللہ باقی رہے گا تے قرآن باقی رہے گا۔ قرب قیامت جدو قیامت ہونی ہے اللہ بیت اللہ دے گرن تو پہلے اے قرآن دے وچوں اپنے قرآن دے الفاظ اٹھا لیں گے، سبے خالی ہو جان گے کہ کوئی کافر قرآن دی توہین نہ کر سکے، سباد خالی ہو جان گے، حبشے دے لوگ آؤں گے۔ پیارے نبی علیہ السلام نے فرمایا ایک چگنا جہ آدمی آئے گا چھوٹیاں چھوٹیاں پنڈلیاں والا، بیت اللہ دی چھت تے چڑھ جائے گا، یکلیو حجرن حجرن، بیت اللہ دیا اٹاں اکھاڑ کھاڑ کے نیچے گرائے گا۔ اللہ رب العالمین پھر فرمان گے اسرافیل اور دنیا تے میرا قرآن بھی باقی نہیں، میری مسجد باقی نہیں، میرا بیت اللہ باقی نہیں رہ گیا، اور قیامت برپا کر دیتی جائے، دنیا ختم کر دیتی جائے۔ آج اگر دنیا باقی ہے مسجداں دی بدولت کہ مسجداں دے اندر حاضری جدو ختم ہو جائے گی سمجھو قیامت قریب آ جائے گی۔ اللہ دے کراچ جی بھر کے حاضری دیا کرو، اللہ تبارک و تعالی عمل دی توفیق عطا فرمائے۔ مسجداں نال پیار محبت کریا کرو، ایمان دی نشانی ہے، اللہ دے عرش دے سائے دی علامت ہے۔ آخر دعوانا ان الحمدللہ۔